حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ محترم بھائیو، اللہ دیاں بے شمار نعمتاں نیں، بڑیاں بڑیاں نعمتاں دے اندروں اک نعمت اولاد ہے۔ اولاد میرے مالک دی بڑی وڈی نعمت ہے۔ محترم بھائیو، اگر اولاد دی قدر جوانی دے اندر انسان نوں نہیں آندی، انسان جوانی دے اندر انسان دی قدر نہیں جاندا۔ انسان دی قدر دا اصل پتہ اودوں چلدا ہے جدوں انسان بڑھاپے دے اندر چلا جاندا ہے۔ ایہہ کتھوں پتہ چلیا اے کہ بڑھاپے دے اندر اولاد دی قدر ہوندی اے؟ ایہہ حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام دے بڑھاپے نوں جا کے پچھو۔ حضرت زکریا نے بڑھاپے دے اندر جا کے میرے مالک نوں راضی کر کے اولاد منگی۔ بڑھاپے دے اندر، واشتعل الرأس، جیہڑے سر دے وال نیں اوہ سفید ہو چکے سن۔ سورت مریم۔ وال سفید ہو گئے نیں سر دے تے روئی جاندے نیں حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام، مالکا، مریم نوں بے موسمے پھل کھوا دینا ایں تے مینوں بے موسمی اولاد نہیں دے سکدا؟ مینوں وی لوک تے آہندے ہون گے زکریا بڈھا ہو گیا، ہن اولاد کتھوں ہوندی اے؟ آسماناں توں آواز ہوندی ہوئے گی، زکریا، اگر میں مریم نوں بے موسمے پھل کھوا سکنا تے میں بے موسمی اولاد وی تینوں دے سکنا واں۔ اولاد اللہ دی بڑی وڈی نعمت اے، تے اس اولاد نوں والدین دے اللہ رب العالمین نے بہت سارے حقوقات بنائے نیں۔ مرد گھر دا سربراہ ہوندا اے۔ پچھو جا کے انہاں لوکاں نوں جنہاں گھراں دے چراغ چلے گئے نیں، جنہاں نوں اوہ لوک بیوہ عورتاں آہندے نیں، جا کے انہاں بیوہ نوں پچھو کہ خاوند دی قدر کی ہوندی۔ خاوند دی کیا قدر ہے؟ بیٹیاں دیاں بہاراں اپنے باپ نال ہوندیاں نیں، بیٹیاں دیاں بہاراں اپنے باپ نال ہوندیاں نیں، بیوی دیاں بہاراں اپنے سر دے تاج نال ہوندیاں نیں۔ بیٹی اپنی مرضی دا کھانا، اپنی پسند دا کھانا اودوں تک ہی کھاندی اے جدوں والدین دی شفقت سر تے ہوئے۔ بیٹا اپنی مرضی دے سوٹ تے اپنی مرضی دیاں جتیاں اودوں تک ہی پاندا اے جدوں باپ دا سایہ سر تے قائم دائم ہوئے۔ بیوی اپنی مرضی دے سوٹ اودوں تک ہی پاندی اے جدوں اوہدا سر دا تاج اوہدے سر دے اتے شفقت دا ہتھ رکھن والا ہوندا اے۔ جدوں ایہہ چراغ بجھ جاندا اے، پھر بی بی نوں پتہ لگدا اے کہ خاوند دی کیا قدر ہے۔ انسان دی جدوں شادی ہوندی اے، شادی ہون توں بعد پہلے دن ہی انسان دے دل دے اندر اولاد دی طمع پیدا ہو جاندی۔ اور اللہ رب العالمین نے ایہہ اولاد اک ایڈا ایسا مٹھا میوہ اے کہ ہر بندہ خواہش کردا اے، ہر بندہ ایہہ میوہ تلاش کرن دی کوشش کردا اے۔ جیہدے کول بیٹیاں نیں، اوہ آہندا اے، میریا مالکا، مینوں بیٹا دے دے۔ جیہڑے کول بیٹے نیں، اوہ آہندا اے، میریا مالکا، مینوں بیٹیاں عطا کر دے۔ کئیاں نوں رب ملا کے دیئی جاندا اے، کئیاں نوں رب کلا کلا میوہ ای کھوائی جاندا اے۔ ایہہ مرضیاں میرے مالک دیاں نیں۔ چاہے بیٹی ہوئے، چاہے کہ بیٹا ہوئے، میرے محترم دعا ایہہ کرو، اللہ رب العالمین انہاں دے مقدر چنگے بنائے۔ گل ساری مقدراں تے آ کے ختم ہوندی اے، گل مقدراں دی ہوندی اے۔ تے بڑے بڑے اپنی اولاد دا خیال کردے ہو، اپنی اولاد دی ہر خواہش پوری کردے ہو۔ تے سب توں جیہڑیاں بنیادی چیزاں نیں، اسی اج کل دے دور دے اندر اسی انہاں چیزاں توں بہت زیادہ پچھے ہاں کہ اولاد دی جیہڑی تربیت ہے نا، ساڈی اولاد دی تربیت، ساڈی اولاد ساڈیاں تربیت توں بہت زیادہ دور ہے۔ محترم بھائیو، اک بیٹی ہے، 11 پڑھ لیاں، 12 پڑھ لیاں، 14 پڑھ لیاں، 16 پڑھ لیاں، ہجے تک اس بیٹی نوں اپنے باپ نوں بلان دا طریقہ نہیں آیا۔ ہجے تک اس بیٹی نوں اپنی ماں نوں بلان دا طریقہ نہیں آیا۔ آخر وجہ کیا ہے؟ علم حاصل کر رہی ہے، دین پڑھ رہی ہے، بچہ ہے، 16، 17، 18، 20 سال دی عمر ہو گیا، ہجے تک ابے نوں بلان دا طریقہ نہیں آیا۔ صرف ساڈی اولاد دی تربیت دے اندر ساڈے کولوں بہت زیادہ کمی رہ جاندی ہے۔ اسی صرف دنیا ہی دنیا کرنے آں، دنیا ہی دنیا کرنے آں، دین دا نام نہیں لیندے۔ تے جدوں اسی دین دا نام ہی نہیں لیندے تے ساڈیاں اولاداں دی تربیت کس طرح ہونی؟ اسی اج دے جمعے دے اندر انشاءاللہ العزیز، میں اس چیز دی بڑی کمی دیکھ رہیا واں کہ اولاد تربیت توں خالی ہے۔ سکول پڑھن دے باوجود، دین حاصل کرن دے باوجود، دنیا دا دین حاصل کرن دے باوجود اولاد تربیت توں خالی نظر آندی ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر چند اک معروضات اور چند اک گزارشات اولاد دی تربیت دے حوالے دے نال، کیوں ایہہ ساڈے پھل نیں، ایہہ ساڈیاں بنیاداں نیں، بنیاداں۔ اولاد بنیاد ہوندی اے۔ جدوں بچہ تربیت نہیں پانی، انہیں اپنی اولاد دی کی تربیت کرنی ہے، اوہ اگر اپنے بچیاں دی کی تربیت کرنی ہے؟ اس واسطے اج توں ہی اپنی اولاد دی تربیت کرنی شروع کر دیو۔ کل تسی پوتریاں والے بن جانا ہے، دوہتریاں والیاں بن جانا ہے۔ آخر کم از کم تہاڈی اولاد نوں وی تربیت ہوئے، کوئی اس طرح دا پودا لگ جائے کہ جیہڑا تہاڈیاں نسلاں دی اگوں تربیت کرن والا ہو جائے۔ تے اسی اولاد دی تربیت کتھوں کرنی ہے؟ میں تہانوں اولاد دی تربیت کرنی ہے قرآن پاک دے اندروں۔ اج میں انشاءاللہ العزیز تہانوں سورت لقمان دے اندروں حضرت لقمان پیغمبر نے جیہڑیاں اپنے بیٹیاں نوں وصیت اور نصیحت کیتیاں نیں، 10 وصیتاں کیتیاں نیں حضرت لقمان نے اپنے بیٹے نوں۔ کنیاں نصیحتاں کیتیاں نیں؟ 10 نصیحتاں کیتیاں نیں۔ اج اسی انشاءاللہ العزیز، میں وقت دے پیش نظر اج اوہ 10 وصیتاں تہاڈے سامنے بیان کراں گا قرآن پاک دے اندروں، اور اوہدے توں بعد بہت ساریاں حدیثاں وی میں لے کے آیا، اس توں بعد میں واقعات وی لے کے آیا۔ انشاءاللہ العزیز میں بڑی جلدی دے نال اپنی تمہیدی کلمات نوں اتھوں تک ہی مکمل کر کے اپنے اصل عنوان دی طرف آنا چاہنا۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نال نال بولی جانا ہے، میرے پیغمبر دا نام آئے، درود پڑھی جانا ہے، گج کے پڑھی جانا ہے، وج کے پڑھی جانا ہے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالیٰ دا قرآن ہے۔ اللہ رب العالمین کی فرماندے نیں؟ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ، يَا بُنَيَّ۔ جدوں وی اپنے بیٹے نوں بلانا ہے، احسن انداز نال بلانا ہے۔ بچے دے نا زندگی دے تن مراحلات ہوندے نیں۔ جدوں بچہ بچپن دے اندر ہوندا ہے، اج معاشرہ خراب کیوں ہے؟ بچیاں نوں گھروں شفقت نہیں ملدی، بچیاں نوں گھروں شفقت نہیں ملدی، فیر معاشرہ خراب ہوندا ہے۔ جدوں بچہ بچپن دے اندر ہوندا ہے، اوہنوں اپنا بچہ سمجھو، اوہدے نال بہہ کے کھانا کھاؤ، اوہنوں گھر دے اندر ہی ڈک کے اوہنوں شفقت دیو، تاکہ اوہنوں باہر یار تلاش کرن دی ضرورت نہ پئے۔ جدوں بچہ جوان ہو جاندا ہے، اوہنوں اپنا اک یار سمجھو، اپنا اک بیلی سمجھو، تاکہ تہاڈا بیٹا یاری دوستی والیاں وی گلاں تہاڈے نال ہی شیئر کرے، باہر نہ جا سکے۔ جدوں بچہ بلوغت دے اندر پہنچ جاندا اے، جدوں بچہ بالغ ہو جاندا اے، اوہنوں اپنے ہر مشورے دے اندر اپنے بچے نوں کول بہاؤ۔ بیٹا، اوہنوں ترغیب دیو، اوہنوں عزت دیو، عزت دی نگاہ نال ویکھو، تاکہ تہاڈا بیٹا زندگی دے اندر ہی تہانوں پہچان جائے۔ تے حضرت لقمان نے بڑیاں پیاریاں وصیتاں کیتیاں نیں قرآن دے اندر۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ فرمایا، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ، فرمایا، يَا بُنَيَّ، يَا بُنَيَّ، اے میرے پتر جی، يَا بُنَيَّ، اے میرے لختِ جگر، اے میرے بیٹا۔ جی جی ابو جی، حکم فرمائیے۔ فرمایا، میرے پتر، زندگی دا پہلا اصول بنانا ای۔ ابو جی، کیہڑا اصول ہونا چاہیدا اے؟ فرمایا، لا تشرک باللہ، لا تشرک باللہ، لا تشرک باللہ۔ پہلی وصیت اے حضرت لقمان پیغمبر دی اپنے بیٹے نوں، فرمایا، لا تشرک باللہ، میرے پتر جی، رب نال کسے نوں شریک نہیں کرنا۔ ایہہ حضرت لقمان دی اپنے بیٹے نوں گھر بہال کے سمجھایا اے، اپنی چار دیواری دے اندر سمجھایا اے، اپنے بیڈ روم دے اندر سمجھایا اے۔ فرمایا، لا تشرک باللہ، اوئے میرے لختِ جگر جی، رب دے نال کسے نوں شریک نہیں کرنا، مشکل کشائیاں کسے دے نال نہیں کرنیاں، حاجت روائیاں میرا رب کردا اے، مشکل کشائیاں میرا رب کردا اے، بگڑیاں میرا رب بناندا اے، نفع میرا مالک دیندا اے، نقصان میرا مالک دیندا اے، عزت میرا رب دیندا اے، ذلت میرا رب دیندا اے، امیر میرا رب بناندا اے، غریب میرا رب بناندا اے۔ لا تشرک باللہ، میریا پترا، میری زندگی دی پہلی وصیت اے وے، رب دے نال کسے نوں شریک نہیں او کرنا۔ کڈی پیاری وصیت اے۔ اج سوچنا اے، کیا اسی وی کدی اپنے انہاں نکیاں نکیاں پھلاں نوں، ایہہ باغ نیں، نکے نکے پھل نیں گلاب دے، کیا اسی انہاں نوں توحید دا سبق انہاں دی بچپن دے اندر انہاں نوں سمجھایا اے؟ فرمایا، لا تشرک باللہ، پتر جی، رب دے نال کسے نوں شریک نہیں کرنا۔ پہلا سبق سورت لقمان دے اندر آوندا اے۔ ہن دوسرا سبق حضرت لقمان پیغمبر نے کی پڑھایا اے؟ فرمایا، جتھے وی بلایا نا، بڑے سوہنے لفظ بنی، یا بنی ہی کر کے بلایا، اے میرے پتر جی، اے میرا بیٹا، یا بنی۔ دوسرا اصول کی پڑھایا اے؟ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ فرمایا، یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یأت بہا اللہ ان اللہ لطیف خبیر۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل۔ پتر جی، گناہ چھوٹا ہووے یا گناہ بڑا ہووے، رب سارے ہی گناہاں نوں ویکھدا اے۔ رات دیاں تاریکیاں دے اندر میرے پتر جی گناہ کریں گا، تیرا رب تینوں ویکھدا رہے گا۔ دن دیاں اجالیاں دے اندر گناہ کریں گا، میرا مالک تینوں فیر وی ویکھدا رہے گا۔ او فی السماوات، آسمان دیاں بلندیاں تے گناہ کریں گا، میرا مالک تینوں اودوں وی ویکھے گا۔ او فی الارض، یا زمین دیاں تاریکیاں دے اندر گناہ کریں گا، میرا مالک تینوں اودوں وی ویکھے گا۔ اللہ اکبر، اللہ۔ پہلی وصیت کی کیتی اے؟ فرمایا، اللہ دے نال کسے نوں شریک نہیں کرنا۔ فیر دوسری وصیت کی کیتی اے؟ فرمایا، وانہا مثقال حبۃ من خردل۔ گناہ چھوٹا وی ہووے، مثقال ذرۃ، ذرے دے برابر وی جیہڑا گناہ کرے گا، میرا مالک اوہدی وی تیرے کولوں پچھ کرے گا۔ جیہڑا بڑا گناہ کرے گا، میرا مالک تینوں اوہدی وی پچھ کرے گا۔ تیسری وصیت سن لو، تیسری وصیت کی کیتی اے؟ فرمایا، یا بنی، کڈی سوہنی وصیت کیتی اے، کڈی پیاری وصیت کیتی اے۔ توں وی اپنے پتراں نوں کریا کر۔ فرمایا، یا بني، اوئے میرے پتر جی، أقم الصلاة، أقم الصلاة، میرے پتر نماز نہیں او چھڈنی، اوئے میرے لختے جگر نماز نہیں او چھڈنی۔ أقم الصلاة، جان جاندی اے چلی جائے، نماز نہیں او چھڈنی۔ وأمر بالمعروف، تیسری تے چوتھی وصیت کی کیتی اے؟ وأمر بالمعروف، نیکی کماں دا حکم دینا اے تے برائیاں توں لوگاں نوں منع کرنا اے۔ نیکیاں دی طرف لوگاں نوں بلانا اے تے برائیاں توں دور کرنا اے۔ جواناں نوں نماز دی طرف بلانا اے۔ جواناں دیاں گندیاں محفلاں اٹینڈ نہیں کرنیاں۔ وأمر بالمعروف وانہ عن المنکر، پتر گندی مجلس دے وچ نہیں بہنا، بھیڑیاں یاراں دیاں مجلساں چ نہیں بہنا۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ بندہ چنگا ہووے نا، چنگا ہووے، اوہدے یار بھیڑے ہو جان، اوہ جیہڑا چنگا بندہ اے نا، اوہ وی مہینے دے اندر اندر بھیڑا ہو جائے گا۔ مجلس چنگی انسان دی ہونی چاہیدی اے۔ مجلس دے اتے غور کرنا اے نوجوانو، مجلس دے اتے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ میاں کی فرماندے نیں؟ میاں نا صاحب نے بڑی پیاری گل کیتی اے۔ آہندے نیں، برے بندے دی مجلس ایویں جیویں دکان لوہاراں، برے بندے دی مجلس ایویں جیویں دکان لوہاراں۔ اوئے سودا بھاویں لئیے نہ لئیے، چھٹاں آن ہزاراں۔ چنگے بندے دی مجلس ایویں جیویں دکان عطاراں۔ عطار آہندے نیں خوشبو والی دکان نوں۔ چنگے بندے دی مجلس ایویں جیویں دکان عطاراں۔ اوئے سودا بھاویں لئیے نہ لئیے، ہلے آن ہزاراں۔ خوشبو آئے گی، ضرور آئے گی۔ تیرے اخلاق دی خوشبو آنی چاہیدی اے، تیرے کردار دی خوشبو آنی چاہیدی اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، یا بني أقم الصلاة، پتر نماز ضائع نہیں ہونی چاہیدی۔ وأمر بالمعروف، لوگاں نوں نیکی دی طرف بلانا اے۔ وانہ عن المنکر، برائی توں لوگاں نوں منع کرنا اے۔ اگے کی فرمایا؟ فرمایا، واصبر علی ما اصابک۔ پتر، جتھے وی کوئی مصیبت آئے تے صبر کر کے وکھانا ای، مرد بن کے وکھانا ای۔ مرد دے اتے مصیبتاں آندیاں رہندیاں نیں۔ حالات بھیڑے چنگے ہونے چاہیدے، حالات بھیڑے چنگے ہو ای جاندے نیں۔ ایہہ نہیں، حالات ماڑے جیہے کمزور ہو گئے، حالات کمزور ہو گئے، رب نال ای رب دی ناشکری شروع کر دتی اے۔ پتہ نہیں حالات بہتر ہوندے ای نہیں، میرے رب نے مینوں کدی دتا ای کچھ نہیں۔ مینوں اینا کو دس، کیا توں کدی رات نوں بھکھا ستا ایں؟ او توں رات نوں کدی نہیں بھکھا ستا۔ واصبر علی ما اصابک ان ذلک لمن عزم الامور۔ او میرے پترا، نماز دا وی دھیان رکھنا ای، بریاں کماں توں وی لوکاں نوں منع کرنا ای تے چنگیاں کماں دی وی دعوت دینی آ۔ تے جتھے وی کوئی اس طرح دا کم آ جائے تے صبر کر کے وکھانا ای۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ پنج وصیتاں ہو گئیاں، بلکہ چھ وصیتاں ہو گئیاں۔ ہن ستویں وصیت سن لو حضرت لقمان پیغمبر دی۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ فرمایا، واصبر علی ما اصابک ان ذلک لمن عزم الامور۔ جیہڑا بندہ مصیبت تے صبر کر کے وکھاندا اے، اس طرح دے بندے ای رب نوں چنگے لگدے نیں، اس طرح بندیاں دے نال ای رب پیار کردا اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، واقصد فی مشیک، واقصد فی مشیک۔ فرمایا، جدوں وی کوئی بلاوے، لوگ گل کرن، تاں لوگاں دی گل دھیان نال سننی اے۔ ایہہ نہیں کوئی بندہ تیرے نال گل کردا رہوے تے توں اپنی دھون نوں مروڑ کے ادھر ادھر ویہندا رہیں۔ نہیں، نہیں، جدوں کوئی وی بندہ دھیان نال تیرے نال گل کرے، اوہدی گل دھیان نال سننی اے۔ اللہ اکبر، اللہ فرمایا، ولا تصعر خدک للناس، لوگاں دی گل ول دھیان دینا اے۔ کوئی وی گل کرن والا گل کرے، اوہدی گل دھیان نال سننی اے۔ تے ولا تمش فی الارض مرحا۔ اوئے میریا پترا، ستویں وصیت سن لے، زمین تے جدوں وی ٹرنا اے، اکڑ کے نہیں ٹرنا۔ زمین تے جدوں وی ٹرنا اے تے اپنی چھاتی کڈھ کے نہیں ٹرنا، اپنے ڈولیاں دی مضبوطی دے اُتے فخر نہیں کرنا۔ ولا تمش فی الارض مرحا۔ اوئے میریا پترا، رام رام نال زمین تے قدم رکھنے نیں۔ سوچنا کی وے؟ اس مٹی دے اندر ہی چلا جانا اے، اس جوانی نوں اس مٹی نے ہی کھانا اے۔ اللہ اکبر، اللہ۔ او میرے محترم بھائیو، جدوں وی زمین دے اُتے ٹرنا اے، احسن انداز نال ٹرنا اے۔ اپنی جوانی دی طرف نہیں ویکھنا، اپنی چودھراہٹ دی طرف نہیں ویکھنا، اپنی عزت دی طرف نہیں ویکھنا۔ اللہ اکبر، اللہ۔ رب فرماندے نیں، ولا تمش فی الارض مرحا، جدوں وی زمین تے ٹر، آہستہ آہستہ ٹر، اپنے قدم زمین تے آہستہ آہستہ رکھیا کر۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ دنیا مک جانی اے، پلے پلے جوان ٹر گئے نیں، پلیاں پلیاں جواناں دیاں قبراں بن گئیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ او نہ کر بندیا میری میری، نہ تیری نہ میری، چار دن دی کوڑی دنیا، فیر خاک